سبحان اللہ سبحان اللہ اوے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے سبحان اللہ کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے صدا رہنے نہیں ہو دنیا دے میلے صدا رہنے نہیں ہو دنیا دے میلے لڑائیاں وچ کی رکھے ہے سبحان اللہ آئیے ذرا حدیث بھی سن لو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری شریف کتاب التحجد راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ کہندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ہریرہ عرضہ کر دینے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا کی فرمایا یا کہ دو شیطان علا کافیات راس ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ وقال اللہ تعالی فی کلامہ المجید فی مقام آخر الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں، سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ سونا ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ پیارے بھائیو، آج اسی دیکھ دیں یا دنیا تے ہر دوسرا بندہ پریشانیاں دے اندر گھریا ہویا نظر آندا ہے۔ ہر بندہ ٹینشنہ لے لے کے پریشانیاں لے لے کے سوچ سوچ کے مریض بن چکے ہے، ذہنی طور تے ہر بندہ اپ سیٹ ہے۔ میرے پیارے بھائیو، اسی اس ذہنی ٹینشن دا علاج اپنی سوچ دے تحت کرنا چاہنے ہیں، تو تسی ویکھ دے نہیں کئی بندے اپنے ذہن نو سکون دین واسطے گولیاں کھاندے نے،
کوئی بندے اپنے ذہن نو اپنے دل نو سکون دین واسطے انجیکشن لگواندے نے، بعض بندے اپنے دل نو اطمینان اپنے ذہن نو سکون دین واسطے نشے تے لگ جاندے نے معاذ اللہ، بعض بندے ذہنی سکون حاصل کردے کردے شراباں پین لگ جاندے نے معاذ اللہ، بعض بندے ذہنی سکون حاصل کرنے واسطے او معاذ اللہ بہت برے برے اور گندے ناول پڑھنا شروع کر دیندے نے، بعض بندے اپنے ذہن نو سکون دین واسطے اس قدر زیادہ سوشل میڈیا دا استعمال کر دینے کہ او اے دے اندر ہی گم ہو کے رہ جاندے نے، پر انہاں نو سکون پھر بھی نہیں ملدا۔ میرے پیارے بھائیو، اے ذہنی سکون دے علاج واسطے اسی حربے استعمال کرنے ہیں اپنی سوچ دے مطابق، اپنے دل کو پوچھ کے یا دنیا دے لوگاں کو پوچھ کے، آئے کاش اگر اسی اللہ دے قرآن کو پوچھ لیندے اور اپنے محبوب پیغمبر کو پوچھ لیندے تو قرآن و حدیث دے اندر علاج موجود ہے، ہر قسم دی ذہنی ٹینشن دا، ہر قسم دی ذہنی پریشانی دا، ان علاجاں دے وچوں سب تو بڑا علاج کیڑا دسیا ہے رب دے قرآن نے اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نے، جیڑا سب تو بڑا علاج دسیا ہے او دا نام ہے اللہ دا ذکر۔ میرے پیارے بھائیو، جیڑا بندہ جنہ زیادہ اللہ دا ذکر کرے گا نا، انہوں اونیاں تھوڑیاں پریشانیاں آن گیاں۔ جیڑا اللہ دے ذکر اندر رہندہ ہے ہر ٹائم، انہوں پریشانیاں بہت کم آن گیاں، تے جیڑا اللہ دے ذکر تو منہ پھیر لیندہ ہے، انہوں پھر دنیا تے بہت زیادہ پریشانیاں دا سامنا کرنا پہندہ ہے۔ دعا کرو اللہ سانو اپنے ذکر علیہ پاسے لے آئے، اللہ سانو اپنے یاد علیہ پاسے لے آئے۔ میرے پیارے بھائیو، ذکر تو بغیر کوئی چارہ نہیں جے، اللہ دی یاد تو بغیر کوئی سہارا نہیں جے۔ اگر اللہ دی یاد ذکر والے آواں گے تے انشاءاللہ اے دل نو سکون ملے گا، اے اکھاں نو راحت ملے گی، اے دماغ اور ذہن نو انشاءاللہ آرام ہوئے گا، پریشانیاں تو جان چھٹ جائے گی۔ آؤ ذرا اللہ دے قرآن وچوں اور جناب محمد الرسول اللہ پیار محبت نال درود پڑھیا کرو۔ جدوں بھی میرے محبوب پیغمبر دا نام سن دے ہو، زبان کھول کے ہاں جی زیادہ تو زیادہ محبت نال، ذوق نال، شوق نال اور بلند آواز نال کہہ دیتا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر، میرے اور تہاڈے سہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے انشاءاللہ فرمان وچوں انشاءاللہ آج میں دساں گا، اللہ دا ذکر کران گے، دل دا سکون بھی ملے گا اور بھی بڑے فائدے ملن گے۔ سبحان اللہ۔ اے اللہ دا قرآن ہے، سورت البقرہ ہے، آیت نمبر 152 ہے۔ اللہ تعالیٰ فرمان دے نے، اے میرے ایمان والے بندے ہو، جدوں تسی مینوں یاد کرو گے، میرا ذکر کرو گے، ایدہ سب تو وڈا فائدہ اے ہوئے گا کہ اے دے بدلے اندر میں رب تو انو یاد کرانگا۔ اللہ واللہ اللہ، غور کرنا، توجہ کرنا۔ فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ فرماندے نے، اے کائنات دے رہنا لیو، اے دنیا تے زندگی بسر کرنے والو، میرے ذکر نو بھول نہ جایا جے، میرے ذکر تو غافل نہ ہو جایا جے۔ اللہ اے میرے سونے
اللہ پھر کی کرنا ہے؟ اللہ فرماندے نے فَذْكُرُونِي تسی مینوں یاد کریا جے میرا ذکر کریا جے اللہ اللہ اے میرے سونے مولا جدوں اسی تیرا ذکر کرانگے جدوں اسی تینوں یاد کرانگے اس ویلے سونے سانوں کی ملے گا اللہ فرماندے نے اذکرکم اس ویلے میں رب تہاڈا ذکر کرانگا تہانوں یاد کرانگا فرمایا واشکروا لی ولا تکفرون اوے کائنات دے رہنا لیو میرا ذکر بھی کریا جے تے میرا شکر بھی کریا جے میرے ذکر تمہیں منہ نہیں موڑنا تے شکر تمہیں منہ نہیں موڑنا اللہ اللہ میں رب تہاڈے تذکرے آسمانہ تے کرانگا سبحان اللہ آئیے ذرا توجہ کیجئے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے سورت الرعد دی ایت نمبر 28 پڑھ کے ویکھ لو اللہ اللہ فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اللہ فرماندے نے جنہ دے دل اندر تے ایمان ہوندے جڑے مومن ہوندے نے جڑے ایمان والے ہوندے نے انہاں دے دلاں نوں سکون موسیقی نال نہیں ملدا انہاں دے دلاں دے سکون گانیاں نال نہیں ملدے انہاں دے دلاں نوں سکون گندے کہانیاں تے قصیاں نال نہیں ملدے جڑے تے ایمان والے ہوندے نے انہاں دے دل نوں سکون میوزک تے موسیقی نال نہیں ملدا انہاں دے دل نوں سکون ڈھول تے تبلے تے باجیاں تے سرنگیاں نال نہیں ملدا اے میرے سونے مولا جڑے ایمان والے ہوندے نے انہاں دے دلاں نوں سکون کدے نال ملدا اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اللہ فرماندے نے جڑے تے ایمان والے ہوندے نے انہاں نوں سکون ملدے تے میرے ذکر نال ملدے انہاں دے دلاں نوں سکون آوندے تے میری یاد نال آوندے انہاں دے دل اطمینان وچ ہوندے نے تے جدوں میں رب دا ذکر کردے نے اللہ اللہ جدوں مینوں یاد کردے نے انہاں دے دلاں نوں سکون مل جاندا سبحان اللہ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اوے کائنات دے رہنا لیو جڑے پریشانیاں تے ٹینشن دے شکار جے تسی وی آجو میرے ذکر والے آجو اگر تہاڈیاں وی ٹینشناں دور ہون گیاں تے میرے ذکر دی وجہ تو اگر تہاڈیاں پریشانیاں وی دور ہون گیاں تے میرے ذکر دی وجہ تو تسی وی آجو میرے ذکر والے آجو تسی وی آجو میرے قرآن والے آجو تسی وی آجو نماز والے آجو تسی وی آجو سجدیاں والے آجو تسی وی آجو میرے گھران لے آکے دل لالو میں رب تہاڈیاں ٹینشناں دور کر دیاں گا میں رب تہاڈیاں پریشانیاں دور کر دیاں گا میں رب تہاڈیاں مشکلاں آسان کر دیاں گا میں رب تہاڈے دکھ درد دور کر دیاں گا کائنات دے رہنا لیو اللہ دے ذکر دے کنے فائدے نے اللہ دے ذکر دے اندر کتنی بھلائی بہتری خیر سبحان اللہ رب دے قرآن کولوں بھی پوچھ لو تے میرے نبی دے فرمان کولوں بھی پوچھ لو ذکر دے اندر فائدہ ہی فائدہ ہے و میاں ذکر دے اندر فائدہ ہی فائدہ ہے اللہ غور کرنا توجہ کرنا آج تو آنا ہے اللہ میں کی کرا میرے کل ٹائم کوئی نہیں نماز پڑھن واسطے او تیری لڑائیاں تو جان چھٹے تے
تو رب دا ذکر کریں تیری کیساں تو جان چھٹے تے تو رب دے گھر والے آویں تیری شریک بازیاں تو جان چھٹے تے تو مسجد چے آویں تو رب دا ذکر کریں اللہ واللہ اللہ لہذا لڑائیاں چھڑ دے رب دے ذکر والے آجا سبحان اللہ سبحان اللہ اوے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے سبحان اللہ کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کے رکھے آئے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے صدا رہنے نہیں دنیا دے میلے صدا رہنے نہیں دنیا دے میلے لڑائیاں وچ کی رکھے آئے سبحان اللہ سبحان اللہ آئیے ذرا حدیث بھی سن لو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری شریف کتاب التحجد راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ کہندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ہریرہ عرضہ کردے نے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا کی فرمایا یا کہ دو شیطان علا کافیات رأس احدکم اذا ہوا ناما میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں بندہ سو جاندے تے جس ویلے انسان سو جاندے اس ویلے انسان دے سر دی پچھلی جانب شیطان آکے تے تین گنڈا لا دیندے سلاسو اوکا دن تین گران لا دیندے تین گنڈا لا دیندے جڑا شیطان جدوں بندہ سو جاندے تے او دی گدی تے آکے اے شیطان تین گنڈا لا دیندے یازرب والا کل اقدتن تے ہر گنڈ لون لگے ایک گل کر دے اندے علی کا مکانا مکانا علی کا علی نا اٹھی علی ستارمی اللہ واللہ لیلن طویل علی تے رات بڑی لمبی فرق دے علی تے تیرا آرام مکمل نہیں ہویا ارے تے تیرا سکون مکمل نہیں ہویا فرق دے آلے ستارے تینو اٹھن دی لوڑ کوئی نہیں آلے ستارے تینو اٹھن دی ضرورت کوئی نہیں اے تین گنڈا لگاؤں دا اے شیطان تے ہر گانڈ تے اے کوئی گل کر دے نالے پھوکا مار دے نالے بندے نو کہندہ لیلن طویلن آلے تیرے آرام دا ٹیم ختم نہیں ہویا اے شیطان کہندے کترے بندہ اٹھ کے نماز نہ پڑھ لوے اے شیطان کہندے بندہ اٹھ کے کتے تہجد نہ پڑھ لوے اے شیطان کہندے بندہ اٹھ کے کتے رب دا ذکر نہ کر لوے مگر میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا فَإِنِ اسْتَيْقَظَ جدوں بندہ اٹھ جاندہ ہے بیدار ہو جاندہ ہے اپنی نیند چھوڑ دیندہ ہے فَذَكَرَ اللَّهِ تے اللہ دا ذکر کردہ ہے بندہ کہندہ ہے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور بندہ سو کے اٹھن دی دعا پڑھ دے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا رب دائے ذکر کرن دی برکت دے نال شیطان دی ایک گرہ کھول جاندی ہے سبحان اللہ اللہ واللہ فَإِن تَوَزَّعَ اِنْ حَلَّتْ اُقْدَتُن میرے محبوب پیغمبر نے فرمایا جے بندہ اٹھ کے وضو بھی کر لیندے تے دوسری گرہ بھی کھول جاندی فَإِن صَلَّى اِنْ حَلَّتْ اُقْدَتُن جدو بندہ نماز پڑھ لیندے تے تیسری گرہ بھی کھل جاندیے اوہ کائنات دے رہنا لیو میں دسنائے چانا ماں جدو بندہ رب دا ذکر کر دے اس ویلے بندہ شیطان دے اثر تو محفوظ ہو جاندے شیطان دا سارا اثر ضائع تے زائل ہو جاندے جس ویلے بندہ رب
رب دا ذکر کر دے جس ویلے بندہ دعا کر دے وضو کر دے نماز پڑھ دے انہیں فیدے نے رب دے ذکر دے اندر جڑا بندہ رب دا ذکر کر دے سبحان اللہ او شیطان دے حملیاں کلو محفوظ ہو جاندہ ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اللہ واللہ اللہ کائنات دے رہنا لے او ذکر دے اندر کنے فیدے نے آؤ میرے محبوب پیغمبر کو لو پوچھو میرے توہاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس حدیث دے تعلق بھی رات دے نالے میرے تیرے محبوب پیغمبر فرمان دے نے جس ویلے بندہ رات نو بیدار ہندے جس ویلے رات نو بندے دی آنکھ کھل دیئے جس ویلے رات نو بندہ اٹھ دے تہجد واسطے یا کسے اور کم واسطے میرے محبوب پیغمبر نے فرمایا اے بندہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر نالے بندہ پڑھ دے الحمدللہ وسبحان اللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ ہاں جی یہ میرا خیال ہے جملے سارے انہوں یاد لیں ہاں جی اللہ واللہ اللہ ہر بھائی نوے جملے یاد نے لہذا ہر بھائی جس ویلے رات نو اٹھے آنکھ کھلے بندہ نیند تو بیدار ہووے تے اے دعا ضرور پڑھ لی کرو سبحان اللہ اے جملے ضرور پڑھ لے کرو اور رب دا ذکر کر لیا کرو میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت عبادہ بن صامت راوی نے رضی اللہ تعالیٰ عنہ حدیث بھی بخاری شریف دے اندر موجود ہے میرے تیرے محبوب پیغمبر فرمان دینے اے رب دا ذکر کرن تو بعد بندہ جیڑی بھی نیکی کرے گا اللہ قبول کر لوے گا بندہ نماز پڑھے گا اللہ قبول کرے گا بندہ تہجد پڑھے گا اللہ قبول فرما لوے گا بندہ نماز پڑھے گا اللہ قبول فرما لوے گا بندہ نفل پڑھے گا اللہ قبول فرما لوے گا بندہ قرآن دی تلاوت کرے گا اللہ قبول فرما لوے گا اس ذکر دی برکت دے نال بندے نو گارنٹی مل جاندی ہے کہ بندہ جیڑا بھی کام کرے گا اللہ قبول کرے گا حتیٰ کہ میرے محبوب پیغمبر نے فرمایا اے جملے پڑھن تو بعد بندہ جیڑی بھی دعا کرے گا اللہ وہ دعا بھی قبول کرے گا اللہ دے ذکر دے اندر کتنے فیدے اللہ دے ذکر دے اندر میاں فیدے ہی فیدے نے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا اللہ فرمان دینے اے ایمان والے بندے ہو جدو میرے ذکر دے اندر فیدے ہی فیدے نے لہذا میرا ذکر بہتے تو بہتا کریا کرو میرا ذکر زیادہ تو زیادہ کریا کرو سبحان اللہ اللہ واللہ اللہ الحمدللہ پڑھیا کرو کائنات دے رہنا لے ہو سبحان اللہ پڑھیا کرو میرے محبوب پیغمبر دیاں حدیثاں سن لو میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر نے فرمایا الحمدللہ تملأ المیزان۔ ترمذی شریف دے اندر حدیث پاک موجود ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے رب نے نیکیاں تولن واسطے جڑا میزان بنایا ہے، رب نے نیکیاں تولن واسطے جڑا پلڑا بنایا ہے، او میاں تو آپ ہی اندازہ کرنا رب کتنا بڑا ہے تے رب دا بنایا ہویا نیکیاں تولن والا پلڑا کتنا بڑا ہوئے گا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ ایک باری الحمدللہ پڑھ دائے او نیکیاں والا پلڑا سارے دا سارا نیکیاں نال بھر جاندہ ہے۔ سبحان اللہ۔ اگلی گل ہور بڑی پیارے، اللہ واللہ میاں زمین تو لے کے آسمان تک کنے ہزار سو سال دا سفر ہے، مگر سنو ذکر دیاں فضیلتاں، ذکر دے فیدے سن لو۔ میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے جڑا الحمدللہ بھی پڑھے تے نال سبحان اللہ بھی پڑھے، اے دو جملے جڑا بندہ پڑھ لیندے او دے واسطے زمین تو لے کے آسمان تک سارا خلا رب نیکیاں نال بھر دیندہ ہے۔ اللہ واللہ، اللہ کتنا مہربان ہے، اللہ کتنا قدردان ہے، اللہ کتنا رحیم ہے، اللہ کتنا کریم ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ تے چاندے میرا بندہ میرا ذکر کرن والا بن جائے، اللہ تے چاندے میرا بندہ میری یاد کرن والا بن جائے، مینوں یاد کرن والا بن جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا سنو اللہ دے ذکر دے اندر کنے فائدے فائدے نے۔ اللہ واللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد، پیار محبت نال درود پڑھ دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دی صحابی آئے سیدہ خولہ بنت حکیم رضی اللہ تعالیٰ عنہ، اور راویہ نے فرما دیا نے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اللہ واللہ، اے مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے۔ آقا فرما نے جدو بندہ کسے جگہ تے جا رہا ہووے، جدو بندہ کسے سفر تے جا رہا ہووے، جدو بندہ کسے مقام تے جا رہا ہووے، جدو بندہ کسے منزل تے جا رہا ہووے تے رستے دے اندر بندے نے کچھ قیام کرنا ہووے، رستے دے اندر بندے نے تھوڑی دیر ٹھہرنا ہووے یا زیادہ دیر ٹھہرنا ہووے، میرے آقا فرماندے نے ایک جملہ پڑھ لینا بندے دا کم میں ہر قسم دیاں تکلیفاں تو بچا لینا میرے رب دا کام میں۔ ایک چھوٹا جیا جملہ اس ویلے پڑھ لیا کر، اور جدوں میں سفر کر دیو رستے تے سٹے کر دیو قیام کر دیو، اے جملہ ضرور پڑھ لیا کرو۔ میرے نبی نے دسیا اے رب دا ذکر والا جملہ ہے، اے رب دے ذکر والی دعائے کیڑی دعائے؟ فرمایا پڑھیا کرو اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ سبحان اللہ۔ او جے دعا یاد نہیں تے دعا یاد کر لو، او میاں رب دیاں دعاواں نالوں چنگیاں چیزاں یاد کرن والیاں ہور کوئی نہیں۔ اللہ واللہ اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ ادا ترجمہ بندا ہے اللہ سونیاں اصل پناہاں تیریاں نے، اصل حفاظتاں تیریاں نے، اللہ میں تیری حفاظت اندر ہونا چاہنا وا ہر اس چیز دی شر کولوں جس چیز نو تو پیدا فرمایا ہے۔ میرے آقا فرماندے نے اے جملہ بندہ یا پڑھ لیندا ہے تے اسی ویلے
اللہ سونا اس بندے نو اپنی تحویل اندر لے لیندہ ہے، اللہ سونا اپنی حفاظت اندر لے لیندہ ہے، اللہ سونا اس بندے نو اپنی پناہ اندر لے لیندہ ہے۔ سبحان اللہ۔ اللہ دے ذکر دے کتنے فائدے، مگر عمل دے نال گل بنے گی اوہ ویریو، عمل دے نال گل بنے گے، دعاواں یاد کرنال گل بنے گے، اللہ دا ذکر کرنال گل بنے گے۔ سبحان اللہ۔ فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماندے نے میرے ذکر دے نال تواڈے دلاں نو سکون بھی ملے گا، میرے ذکر دے نال تانوں ہر شر تو حفاظت بھی ملے گے، ہر تکلیف تے ہر دکھ تو محفوظ بھی ہو جاؤ گے۔ سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے ذکر دے کنے فائدے نے، آؤ نا میرے نبی کولوں پوچھو نا ذکر دے کنے فائدے نے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے سہنے نبی نے فرمایا، بخاری شریف دے اندر موجود ہے، حضرت ابو ہریرہ راوی نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال سبحان اللہ وبحمدہ مئۃ مرۃ حطت عنہ خطایاہ ولو کانت مثل زبد البحر۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، اے کائنات دے رہنا لیو، کوئی بندہ اتنا بڑا گناہگار ہوئے، کوئی بندہ اتنا بڑا خطا کار ہوئے، کوئی بندہ اتنا زیادہ رب دا مجرم ہوئے کہ او دے جرم اتنے زیادہ ہون جمیں سمندران دی چاگ زیادہ ہوندیے۔ اللہ اللہ، اگر کوئی اتنا بڑا بھی خطا کار ہوئے، اگر کوئی اتنا بڑا بھی رب دا گناہگار ہوئے، تے ایک دن دے اندر اگر 100 واری پڑھ لوے سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ وبحمدہ، میرے محبوب پیغمبر فرماندے نے ایک دن دے اندر جڑا بندہ 100 واری جملہ پڑھ لندا ہے، اگر سمندر دی چاک دے برابر بھی دے گناہ ہونگے اللہ تاویں معاف فرما دے گا۔ اللہ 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 کتنا مہربان نے، اللہ دے ذکر دے اندر کتنے فائدے نے، اللہ دے ذکر دے اندر کتنیاں بھلائیاں نے، اللہ دے ذکر دے اندر کتنی خیر ہے۔ اللہ اللہ، آج تو بعد پڑھیا کرو گے نا میرے ویرو، ایک دن دے اندر 100 واری ضرور پڑھ لیا کرے آجے، ایک دن دے اندر ایک تسبیح ضرور کر لیا کرے آجے، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ وبحمدہ۔ اللہ اللہ، کوئی مشکل جملہ نہیں، کوئی مشکل ذکر نہیں، بالکل آسان ذکر ہے۔ اللہ اللہ، ذکر دے اندر فائدے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اچھا اے تے 100 واری پڑھنا ہے نا، تو انہوں میں ایک ذکر دسنا، صرف 1 واری پڑھنا ہے، تامی گناہ ساری زندگی دے معاف ہو جان گے۔ اللہ اللہ، بالکل آسان ذکر ہے۔ میرے تیرے محبوب پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے محبوب پیغمبر نے ایک دن سانو ایک ذکر دسیا، آپ نے فرمایا جڑا بندہ ذکر کرے لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ، اس ذکر دے جے علیحدہ حصے کریے تے
تین جملے بن دینے اللہ واللہ لا الہ الا اللہ اے پہلا جملہ واللہ اکبر اے دوسرا جملہ ولا حول ولا قوت الا باللہ اے تیسرا جملہ ہو گیا اللہ واللہ کل ملا کے ایک ذکر بندہ ہے اللہ واللہ میرے محبوب پیغمبر فرمان دینے اوہ کائنات دے رہنا لے جڑا صرف تین جملے ایک واری پڑھ لوے گا اے ذکر ایکو واری جڑا بندہ کر لوے گا اے رب دے ذکر کرن دی برکت نل اللہ دے پچھلے سارے گناہ معاف کر دے گا اللہ دے ذکر دے اندر فیدے ہی فیدے نے لہذا اپنیاں زباناں نو ہر ویلے اللہ دے ذکر نال تار رکھیا کرو ایویں چغلیاں دے اندر ٹائم ضائع نہ کریا کرو ایویں گلیاں دے اندر ٹائم ضائع نہ کریا کرو ایویں غیبتاں دے اندر ٹائم ضائع نہ کریا کرو ایویں ہاسیاں تے مذاقاں دے اندر او میاں ٹائم ضائع نہ کریا کرو ایویں لوکاں دیاں برائیاں بیان کر کے وقت ضائع نہ کریا کرو ایویں جناب والا کسے کہانیاں سنا کے وقت ضائع نہ کریا کرو جدوں بھی وقت ملے رب دا ذکر کرو تسی رب دا ذکر زمین تے کرو گے اللہ تہاڈا ذکر عرش برین تے کرے گا سبحان اللہ اللہ واللہ اللہ توجہ کرنا غور کرنا تائیں تے میں عرض کرنا چاہنا اوے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے اوے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے اج تو آنے کوئی ٹائم ہووے کوئی موقع ہووے کیڑا ویلا ہووے میں اپنے شریک اتے غالب آ جاواں میں اپنے بھائی اتے غالب آ جاواں میں اپنے ہمسائے اتے غالب آ جاواں میں اپنے فلاں محلے دار اتے قابض ہو جاواں غالب ہو جاواں اللہ واللہ او تیرے کول ٹائم ہی نہیں ملدا او تینوں فرصت ہی نہیں ملدی دنیا دیاں لڑائیاں تو او تینوں فرصت ہی نہیں ملدی دنیا دے جھگڑیاں تو او نا لڑائیاں اندر کامیابی کوئی نہیں اللہ دے ذکر اندر کامیابی کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کے رکھے آئے صدا رہنا نہیں ہو دنیا دے میلے صدا رہنے نہیں ہو دنیا دے میلے لڑائیاں وچ کے رکھے آئے اللہ واللہ سبحان اللہ گل بڑی پیاری آ گئی ذکر خدا دا بڑا انمولے ذکر خدا دا بڑا انمولے ذکر دی بولی ہر دم بولے کم آوے گا اوکھے سوکھے ویلے لڑائیاں وچ کی رکھے ہے اللہ اللہ اور جدوں مشکل دی اندروں میں جدوں اوکھا وقت آ جاوے ادوں لڑائیاں نہیں تینوں بچا سکدیاں ادوں رب دا ذکر تینوں بچائے گا سبحان اللہ اللہ واللہ کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کے رکھے آئے اوے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے اوے صدا رہنے نہیں ہو دنیا دے میلے اوے صدا رہنے نہیں ہو دنیا دے میلے لڑائیاں وچ کی رکھے آئے اللہ اللہ ذکر دی بولی ہر دم بولے ذکر خدا دا بڑا انمولے ذکر دی بولی ہر دم بولے ذکر خدا دا بڑا انمولے کام آوے گا اوکھے سوکھے ویلے لڑائیاں وچ کی رکھے آئے کر ذکر خدا دا ہر ویلے لڑائیاں وچ کی رکھے آئے سبحان اللہ اور رب دا ذکر کر اللہ تینوں کیویں فائدے تے برکتاں دے گا سبحان اللہ اے غور کر لے توجہ کر لے اللہ واللہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
پیار محبت نال میرے محبوب پیغمبر دا نام آوے تے درود پڑھیا کرو میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک واری اسی محبوب پیغمبر دے کول بیٹھے ہوئے ساں، اسی سونے نبی دی خدمت اندر بیٹھے ہوئے ساں، اور بھی صحابہ موجود سن، تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اوے میرے صحابیو تہاڈے وچوں کیڑا ایسا بندہ ہے جڑا ہر روز 1000 نیکیاں کرے، تہاڈے وچوں کیڑا ایسا خوش نصیب ہے جڑا ہر روز کنیاں نیکیاں کرے، کنیاں نیکیاں جڑا ہر روز 1000 نیکیاں کرے۔ اللہ واللہ حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دے نہیں ایک بندہ میرے محبوب پیغمبر نو عرض کرن لگا اللہ دے محبوب پیغمبر جی ہر روز 1000 نیکی کرنا بڑا مشکل کام ہے، ہر روز 1000 نیکیاں کمانا بڑا اوکھا کام ہے۔ اللہ واللہ تے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے کائنات دے رہنا لیو عمل توانو میں دس دینا اے کر تسی لے آجے تے اللہ توانو 1000 نیکیاں نصیب کر دے گا۔ سبحان اللہ عمل کیڑا ہے اے سبحان اللہ سب تو آسان جملہ سب تو آسان کلمہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ او چھوٹیاں نو بھی یاد ہے وڈیاں نو بھی یاد ہے او بزرگاں نو بھی یاد ہے جواناں نو بھی یاد ہے مرداں نو بھی یاد ہے خواتین نو بھی یاد ہے۔ میرے آقا فرماندے نے من قال سبحان اللہ جڑا بندہ سبحان اللہ 100 واری پڑھ لوے گا اللہ سونا او دے نامہ اعمال اندر 1000 نیکیاں درج کر دے گا، اللہ پاک انہوں 1000 نیکیاں عطا کر دے گا۔ سبحان اللہ۔ صحابہ عرض کر دینے سونے اور کی ملے گا؟ میرے آقا فرماندے نے 1000 نیکیاں ملن گیاں تے جے 1000 نیکیاں نہ ملیاں تے اللہ پاک 1000 دے گناہ معاف فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ غور کرنا توجہ کرنا، رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا۔ فرمایا اذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واسیلا۔ اللہ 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 غور کرنا توجہ کرنا، اللہ دے ذکر دے اندر فائدے ہی فائدے نے، اللہ دے ذکر دے اندر میاں بھلائیاں ہی بھلائیاں نے۔ ایک ذکر تو آنو میں یاد کرا جاواں، اس ذکر دے اندر اللہ دی قسم بڑے فائدے جے، اے ذکر یاد کر لو۔ اے میرے تیرے محبوب پیغمبر دی حدیث ہے، میرے تیرے سونے نبی نے فرمایا جدوں کوئی بندہ کسے بیمار نو ویکھے، جدوں کوئی بندہ کسے مریض نو ویکھے تے اس مریض نو ویکھ کے بندہ اے دعا پڑھ لوے، بندہ آکھے الحمدللہ الذی عافانی مما ابتلاک اللہ بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ اللہ اللہ اللہ۔ اے دعا جڑا بندہ پڑھ لیندہ ہے، رب دے ذکر والا جملہ جڑا بندہ پڑھ لیندہ ہے، میرے آقا فرماندے نے جتنی بھی موذی بیماری ہوئے گے ساری زندگی اس بندے دے قریب نہیں آئے گے، جتنی بھی بیماری بڑی بری ہوئے گے اس بندے دے قریب نہیں آئے گی۔ کیوں؟ انہیں رب دا ذکر کر لیا ہے، تے جڑا رب دا ذکر کر لیندے اللہ انہوں اپنی حفاظت
آستاں اندر لے لیندے لہذا جدوں بھی کسے بیمار نو ویکھو اے دعا پڑھ لی کرو آکھیا کرو الحمدللہ الذی عافانی مما ابتلاک اللہ بہا بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا اللہ واللہ سبحان اللہ سبحان اللہ اللہ دے ذکر دے اندر میاں فائدے ہی فائدے نے اللہ دے ذکر دے اندر کائنات دے رہنا لے او صرف خیر ہی خیر اللہ دے ذکر دے اندر بھلائی ہی بھلائی ہے او واقعہ تسی ہر بندے نے سنیا ہوئے گا ایک مرتبہ میرے تیرے محبوب پیغمبر دے کول مدینے دے اندر غلام آئے نے میرے نبی نے حق دارانو غلام تقسیم کر دیتے نے میرے نبی نے کمزوراں تے غریبانو مال تقسیم کر دیتا میرے نبی نے غلام بھی تقسیم کر دیتے اللہ واللہ جناب علی نو پتہ چلیا میرے محبوب پیغمبر دا سونا علی ہے میرے نبی دا پیارا علی ہے میرے نبی دا یار علی ہے میرے نبی دا دماد علی ہے میرے محبوب پیغمبر دیاں کھاں دا چین علی ہے سونے علی نو پتہ چلیا مدینے اندر غلام ہے نے میرے محبوب پیغمبر دا سونا علی اپنی پیاری زوجہ محترمہ سارے کائنات دے افضل نبی دی بیٹی سیدہ فاطمہ نو پیجیا جا فاطمہ اپنے بابا نو جا کے آکھو ایک غلام سانو بھی دے دیو سیدہ فاطمہ ٹر کے اپنے ابو دے گھر گئیاں نے سونے محبوب پیغمبر گھر ملاقم موجود کوئی نہیں اللہ واللہ سیدہ فاطمہ دی اپنے ابو نل ملاقات نہیں ہو سکے جائیں کر کے سیدہ عائشہ نو پیغام دیتا تے گھر واپس آ گئیاں اللہ واللہ سیدہ فاطمہ عرض کر دیاں نے امی جان جدو میرا بابا گھر آوے تے میرا پیغام دے آجے انہاں نو عرض کرے آجے ایک غلام تواڈی بیٹی بھی منگ دیئے مزدوریاں کر کر کے گھر دے کم کر کر کے ہتھاں دے نال چکیاں پیس پیس کے اج فاطمہ دے ہاتھ تے چھالے پہ گئے نے میرا ابو آوے تے آکھے اجے ایک غلام فاطمہ بھی منگ دی پئیے اللہ واللہ پیغام دے کے سیدہ فاطمہ گھر آ گئیاں جدو میرے نبی گھر آئے نے اما عائشہ نے پیغام دیتا ہے آکھیا سونےو بیٹی فاطمہ آئی سی انج کر کے ایک غلام پہ منگ دی سی اللہ واللہ اوہ کائنات دے رہنا لیو میرا نبی جویں ساری کائنات تو اچھا ایک لیڈر ہے جویں میرا نبی ساری کائنات تو اچھا ایک پیر ہے جویں میرا نبی ساری کائنات تو اچھا ایک تاجر ہے جویں میرا نبی ساری کائنات تو اچھا ایک جج ہے اوہ میرا نبی ساری کائنات نالو چنگا ایک باپ ہے اوہ باپ ہوئے تے میرے سونے محمد جیسا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ واللہ اللہ میں قربان جاواں جدو میرے محبوب پیغمبر نو پیغام ملیا میرے نبی گھر بیٹھے بھی کوئی نہیں اسے ویلے اپنی بیٹی فاطمہ دے گھر تشریف لے گئے جا کے آکھیا فاطمہ اللہ واللہ السلام علیکم اللہ واللہ اللہ اوہ بیٹیاں نو سلام دین دا سبق سکھایا ہے میرے نبی نے اوہ بیٹیاں دا ادب کرن دا عزت کرن دا وال سکھایا ہے میرے نبی نے اللہ واللہ حضرت علی فرماندے نے میں اپنی چارپائی تے آرام کر رہا سا تے سیدہ فاطمہ اپنی چارپائی تے آرام کر رہی سے میرے نبی آئے نے میرے نبی نے سلام بلایا اسی اٹھن لگے اپنی چار پائی تو میرے نبی نے فرمایا نہیں نہیں میں محمد تانوں تکلیف نہیں دینا چاہتا صلی اللہ علیہ وسلم جی میں آرام کر رہے ہو میں کرو نا میں تھوڑی جی جگہ تلاش کر کے آپ پہ ہی بیٹھ جاواں گا چار پائی تے حضرت علی فرماندے نے میری قسمت دے کیا کہنے میرے مقدرہ دے کیا کہنے میرے بھاگ دے کیا کہنے انج میرے نبی آئے نے تے میرے کو
کول آ کے بیٹھ گئے نے میری چارپائی تے آ کے بیٹھ گئے نے اتنا قریب ہو گئے میرے نبی میرے اتنا قریب ہو گئے کہ میرے نبی دے قدم مبارک میرے سینے نال لگ گئے اللہ پاک دی قسم اج بھی نبی دے پیران دیاں تلیاں دی ٹھنڈک محسوس ہوندی ہے اللہ اللہ شانہ والے ہو سن حضرت علی فرماندے نے میرے نبی آئے انج رو پہ میرے محبوب پیغمبر آکھیا بیٹا فاطمہ تیرے دکھاں دا میں محمد نو احساس نہیں تے پھر کنو ہونا ہے لیکن میں غلامہ نالو اج چنگی چیز دے کے جانا چاہنا میں غلامہ نالو بھی قیمتی چیز دے کے جانا چاہنا نی بیٹی تو تے ایک میرے کلو غلام منگیے ایک چیز تینو دینا چاہنا ساری کائنات دے غلام مل جان اس چیز دیاں طاقتاں پھر بھی زیادہ نے ابو جیو کیڑی چیز ہے میرے نبی نے فرمایا 33 واری سبحان اللہ پڑھ لیا کر جدوں سون لگے 34 واری 33 واری الحمدللہ پڑھ لیا کر تے 34 واری اللہ اکبر پڑھ لیا کر اے 100 دے عدد پورے ہو جان گے سارے دن دیاں تھکاوٹاں بھی دور ہو جان گیاں تے عرشاں والا اللہ بھی راضی ہو جائے گا اللہ اللہ کائنات دے رہنا لیو ذکر دے اندر فیدے ہی فیدے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب آخری گل کراں بخاری شریف دے اندر موجود ہے میرے آقا فرماندے نے رب نے کچھ فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں ہویاں نے ہر ویلے تلاش کر دے پھر دے نے کچھ بندے ایسے مل جان جڑے رب دا ذکر کر دے پینے او سانو مل جان تے اسی بھی انہاں دے نال شریک ہو جائیے اسی بھی انہاں دے نال بیٹھ جائیے میرے آقا فرماندے نے جدوں فرشتیاں نو ایسے بندے مل جاندے نے جڑے رب دا ذکر کر رہے ہوندے نے فرشتے دوجے فرشتیاں نو آوازاں مار کے سددے نے آندے نے آ جاؤ جڑا خزانہ تلاش کر رہے سام او خزانہ مل گیا ہے اللہ اللہ سارے فرشتے اونی دیر اونا بندیاں نال بیٹھے رہندے نے او بندے جنی دیر رب دا ذکر کر دے رہندے نے جدو مجلس ختم ہوندی ہے فرشتے آسمانہ تے چلے جاندے نے سونے اللہ دے کول پہنچ دے نے اللہ نو حالاں کے پتہ ہوندے پر پھر بھی اللہ سونا پوچھ دائے اے میرے فرشتے ہو میرے بندے کی پہ کر دے سن فرشتے کہندے نے اللہ سونے جدوں گئے ساتھ ادوں بھی اللہ اکبر دے نعرے بلند پہ کر دے سن تے جدوں واپس آئے ادوں بھی الحمدللہ پڑھ دے پہ سن تیرا ذکر پہ کر دے سن اے میرے فرشتے ہو دسو نا اے بندے کی چاندے سن اللہ تیری جنت چاندے سن اللہ فرماندے نے فرشتے ہو گواہ ہو جو میں رب نے جنت یونا دے نامیں الاٹ کر دیتی ہے اے میرے فرشتے ہو اے کس چیز کو لو ڈر دے سن اللہ جہنم کو لو ڈر دے سن اے میرے فرشتے ہو گواہ ہو جاؤ میں رب نے انہوں جہنم تو آزاد کر دیتا سی آخری جملہ سن لینا فرشتے آکھن گے اللہ سونے ایک بندہ تے اے ذکر کرن واسطے نہیں سی آیا انہوں تے کوئی اور کام سی لیکن اپنے کام آیا اے ذکر کرن والے اندر بیٹھ گیا او دا مقصد ذکر کرنا نہیں سی او دا مقصد دنیاوی کام سے اللہ آندے نے جڑا میرے نیکاں وچ بہ جاندے میں رب نو بھی محروم نہیں کردا اے میرے ذکر والیاں دی محفل اندر اے آت گیا ہے نا بھاویں دنیا دے مقصد نہ لائے اے میرے فرشتے گواہ ہو جاؤ میں رب نے او دے بھی سارے گناہ معاف کر چھڑے نے
یعنی ذکر دے فیدے اللہ واللہ اللہ او میاں ففازت ایناہو او کائنات دے رہنا لے او ذکر انج دا ہوئے کہ کلیاں بے کے کریں یا لوکاں وچ بے کے کریں تے تیری اکھ وچ آنسو ضرور آ جان تے جدو تیری اکھ وچ آنسو آئے گا کل قیامت والے دن میرے نبی نے فرمایا مسلم بخاری امدردی سے آقا فرماندے نے جدی اکھ وچ آنسو آ گیا رب دا ذکر کر دیاں کل قیامت والے دن جدوں کوئی چھان نہیں ہونی اللہ انہوں اپنے عرش دی چھان نصیب کرے گا ذکر دے اندر فائدے میرے بھائیو دوستو اپنا وقت فضول باتاں دے اندر فضول کماں اندر نش جنابے والا ضائع کیتا کرو اللہ دا ذکر کریا کرو حق حلال دے کاروبار کرو اور جتھے بھی بیٹھے ہو اللہ دا ذکر کرو انشاءاللہ دنیا بھی اچھی آخرت بھی اچھی وآخر دعوانا الحمدللہ رب العالمین